السلام علیکم۔ کی حال چال ہے ویریو؟ امید کردے آں سارے خیریت نال ہی ہون گے۔ تے ساڈیاں ویڈیو چنگیاں سنن واسطے چینل نوں سبسکرائب کر لو تاکہ دوسرے دوستاں دا وی بھلا ہو سکے۔ گل بڑے بڑے کم دی لگ جاندی ہوندی ہے۔ ایسے طرح میں اک دن نا انگوراں والی ریڑھی تے انگور لین لگا تے انگوراں دے گچھیاں the rate پچھیا تے اوہنے مینوں کہیا کہ 160 روپے کلو، جیہڑے گچھے سیگے۔ تے کول ہی گچھیاں نالوں ٹٹے ہوئے پئے انگور نا دانے جیہڑے سیگے، اوہناں the rate میں اوہناں نوں پچھیا، ریڑھی والے نوں، تے اوہنے کہیا کہ ایہہ ٹٹیاں ہویاں انگوراں the rate ہے نا جیہڑا، 70 روپے ہے کلو دے۔ مینوں اوتھے اک گل یاد آئی، میں کہیا کہ یار، جدوں بندہ اک خاندان دے وچ، اک گھر دے وچ اکٹھا رہندا ہے نا، تے اوہدی قیمت جیہڑی ہوندی ہے نا، 150 روپیہ، بلکہ قیمت اوہدی ہوندی کوئی نہیں، کیونکہ اینا کو اتفاق ہو جاندا ہے۔ تے جدوں بندہ اپنے خاندان دے وچوں لک جاندا نا، تے اودوں اوہ ادھی قیمت توں وی گر جاندا۔ جیویں انگوراں والے نے بجائے 80 روپے کرن دے، اوہنے اوہناں دا 70 روپے ریٹ رکھیا۔ ایسے طرح دیکھ لو کہ مٹی نے اتفاق کیتا تے اٹ بن جاندی ہے، تے جدوں اٹاں اتفاق کردیاں نیں تے دیوار بن جاندی ہے، تے جدوں دیواراں بن جاندیاں نیں تے اودوں اک گھر بن جاندا ہے، ہسدا وسدا تے خوش رہندا۔ یار، ایہہ بے جان چیزاں جدوں اتفاق کر سکدیاں تے اسیں تے فیر انسان، اسیں کیوں نہ اتفاق کریے؟ تے گزارش ایہی ہے اوہناں بھراواں واسطے جیہڑے اپنے خاندان توں ٹٹدے آ، بے اتفاقی دے وچ آندے آ، تے کوشش کریا کرو اتفاق دے وچ رہن دے، اپنی قیمت نہ گرایا کرو، کیونکہ جیہڑا اپنی قیمت توں گر جاندا نا، تے اوہ سمجھ لو اپنے خاندان توں وکھرا ہو جاندا ہے۔ ہسدے رہو تے وسدے رہو۔